جی رب جلیل ونج میرے محبوب دو لیکن کلہ نہیں ونجنا میکائیل کو نہ اللہ اسرافیل کو نہ اللہ 70,000 فرشتہ انہوں دی زیر کمان ہو سی سبحان اللہ انہوں کو نال گھن من تے سارے محبوب سے سواری بھی گھن من بادشاہ جڑے ویلے سیر دوتے آنن تا سواری ہوندی سارا محبوب بادشاہ والی کاراوے مولا سواری کتھوں نے ماں فرمائے جنتی چونج جنت دی چراگاہ دے وچ ونج اتوں براک نپ کو سونے دی لگام پوا سونے دی زین پوا نور دی چادر رکھ ہوتے کو سجا کے سونا بنا کے ٹہا کے سارے محبوب بس گھنمن جناب جبریل امین حکم دی تعمیل کیتی پرواز آئے جنت دے اندر ایک دو نہیں 40,000 براک کھڑا چر دے ایک بیتو ود ود جبریل خیال کریں دے جو اے یکیاں تو سون ہے قد دی چیتی ہر ایکو بل نال آلے تے جلے دید پون دیئے جبریل آدھے نہیں اے اون دے کول بات ہے اور جبریل خصوصے نہ کھڑا ہوں دے ایکو نیواں نال آلے تے دید پون دیئے جبریل آدھے اے تا ہوں دے تو چاڑو چاڑے ہونی میں یکیاں کو جبریل دے دا ہویا حیران کھلوتا ہے خالق کائنات فرمائے جبریل حیران کیوں ہے عرض کی تھی مولا کہ کو چونا میں آدھا اے وی ہے وقت او وی نکل پوندے مولا میں کہہ کو چونا ہی وستے حیران آتا ہے فرمایا ہک چون ہک بیتو ودھن ہی وستے حیران انتخاب اوکھا تھی گئے میں تے لفظ استعمال کرے نہ ہونا ملے غلام عباس میں تے لفظ استعمال کرے نہ ہونا کہ سیٹ ہوئے ہک درخواستہ ہوں میں 40,000 وہ میرٹ ہوتا کتنا مشکل ہو سی وہ تو میرٹ کتنا اوکھا ہو سی 40,000 امیدوار ہوں میں تے سیٹ ہکا ہوئے ہن جبریل حیران ہے خالق کائنات فرمائے جبریل ذرا ہکواری والا آئیں پرواز کر سبحان اللہ ہکواری والا پرواز کرتے کو میرٹ نظر آوے سی جناب جبریل ہی میں پرواز کی تھی ہے نا 40,000 براک جہاں کتنی ملی کھڑا ہو سی چراگاہ جنت دے اندر جناب جبریل لٹھے یک براک خوشن مسرورن نازج کھڑن چونڈج ریکے تا ہک براک دا سر تلے ہے اکھے چو نیر جاری ہن ہنجوں جاری ہن ٹھٹے ساہ بھرین دے آماں بھرین دے آماں کھڑا بھرین دے جناب جبریل امینو دے قریب ہیں آنکھ لگے نئے براک کہ جنت نہیں تھا بکھے نہیں تھا دکھے نہیں تھا بیماری نہیں تھا لاچاری تا غم تے صدمہ ہے ہی کوئی نہ تے تو کیوں کھڑا رونے موج کیڑی شاہدی بھی تیرے سنگتی یکے خوشن وہ براک کن جلے جبریل سوال کیتے تب براک میں سر جھکائیں ہویا دے اسا درد مندہ کو نہ چھیڑ اسا درد مندہ کو نہ چھیڑ اے دل دے پھٹن نہ پھول اے دل دے زخم نہ چھیڑ کچھ ناک ساکو اپنے رنگ چرہ منڈے این وستے کے این کیفیت والے جڑے ہومن فرقت کے جو صدمے سہتے ہیں فرقت کے جو صدمے سہتے ہیں خاموش پریشان رہتے ہیں فرقت کے جو صدمے سہتے ہیں فرقت کے جو صدمے سہتے ہیں فرقت کے جو صدمے سہتے ہیں خاموش کہتے ہیں سنتے ہیں نہ وہ کچھ کہتے ہیں ایک آگ میں جلتے رہتے ہیں سنتے ہیں نہ وہ کچھ کہتے ہیں سنتے ہیں نہ وہ کچھ کہتے ہیں ایک آگ میں جلتے رہتے ہیں سنتے ہیں نہ وہ کچھ کہتے ہیں کوئی اپنی عیش حرام دی پونج او دیکھ وساری میں دے کٹ رین
دکھاں دی سے جھوتے او سج ابھاری ویندے صدق وفا دے نقشے دے ایک محل اساری ویندے تیرے پاڑے نال شمیم جوہا گنگ دام گزاری ویندے سنتے ہیں نا وہ کچھ کہتے ہیں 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 سنتے ہیں نا وہ ساڈے نالوں پھل چنگیرے تے جو سجن گل لگ دے سانو سڑدیاں مدت گزری ہاتھ وچ برہوں دی اگ دے سینے بھا بلے نت غم دی ہاتھ نیڑ رہن نت وگ دے عیسیٰ ایک ماہی نہ پوچھے اتے دوجے تانے جگ دے سنتے ہیں نا وہ کچھ کہتے ہیں سنتے ہیں نا وہ کچھ کہتے ہیں سنتے ہیں نا وہ کچھ کہتے ہیں ایک آگ میں جلتے کہتے ہیں اے جبریل تو فرشتے مقام قدوسیت ہو رے مقام عاشقیت ہو رے جبریلہ دے کچھ دست سہی اے نیر کیوں کھڑا بہنے اے احماں کیوں کھڑا بھرنے کوئی میرے لائق ہوئے فرمائنے بڑے عرصے تو بعد آگے کہیں چلو حال تا پوچھے اے جڑا حال پوچھن والیاں دے نرم الفاظ ہوندے نے الٹا اگلا چھوڑے نے ہائے ہائے جبریل تری جیواری آکھے اچھا دست سہی اوئی محبوب دا واسطی جنی یادی جہنجوں کھڑا وہینے دست سہی بورا کاکھن لگے 10,000 سال تھی گئے فرشتیاں دی ایک جماعت سالے نالوں گزریے او ذکر کریں دے میں نے ہیں کہیں ہستی دا او ہستی دے حسن و جمال دا اون دے جود و نوال دا اون دے فضل و کمال دا ایک نے ذکر کیتے اون دے ظلف دے وال دا سبحان اللہ سبحان اللہ واہ میں ذکر کیتے اون دے پاکیزہ رخسار دا میں ذکر کیتے ہوں دی گفتار دا میں ذکر کیتے ہوں دی چال دا میں ذکر کیتے ہوں دی ڈھال دا میں ذکر کیتے ہوں دے الٹے اٹھے کھڑ دا میں ذکر کیتے نگاہ جھکا من دا میں ذکر کیتے آنکھ ملا من دا سبحان اللہ سبحان اللہ ذکر میں دے کریں دے نا دے او محبوبے بے نیاز الجلال بھی جہندے نال محبت فرمین رہے جہندے واسطے ساری کائنات دی کھیر رچائیس اے کائنات دا خیمہ جہندی آمد کی تے استادہ کی تس اے آسمان تے زمین دیا ساریاں محفلاں جہندے واسطے سجائیں لے سو او محبوبے جیڑا کدی نظر اٹھا کدی نظر جھکا کدی نظر اٹھا کدی نظر جھکا کدی نظر ملا تے لٹ گھل دے کدی ہاتھ کو ہلا ہاتھ ہاتھ وچ پا کدی ہاتھ چھوڑوا تے لٹ گھل دے کدی قدم ودھا کدی قدم ہٹا کدی قدم ٹکا تے لٹ گھل دے آزاد کتھوں نسے بچ سکدے گھنڈ میم دا پاتے لٹ گھل دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
اون دے حسن و جمال دا اون دی شخصیت دا ذکر سنے بھامیں ڈٹھا کہیں نہیں لیکن دل لٹوا بیٹھا نہ تنہا عشق از دیدار خیزد بسا کی آفت از گفتار خیزد صرف عشق دیکھن نال نہیں لگدا کدی نہ سن کے بھی یہ شولا پھڑک پوندا ہے لامن نال آگ نہیں لگ دی بجھامن نال نہیں بجھ دی کہتے ہیں جس کو عشق وہ ایک آگ ہے نصیر بجھتی نہیں سنی ہے یہ اکثر لگی ہوئی اوندا اسم گرامی نام نامی محمد صلی اللہ تعالی علیہ وسلم اوندے ہجرچ کھڑا رونا اوندی جدائی دی وچ ہنجو کھڑا وہنا والا اپنی قسمت تے غور کرے نا جو کتھا میں ناکارا کتھا او رب دا پیارا کتھا میں ناچیز کتھا اوندا حسن لذیذ سبحان اللہ جڑے ویلوں اپنا درد دکھڑا سنایا جبریل ہدے اچھا اگر میں کو اپنے راز وچ حصے دار بنایا اپنے غم دا بھائیوال بنایا اپنے دکھ دے بھی شریک کیتے ول مبارک ہووی جیندے کیتے اتنے عرصے تو ہنجو کھڑا وہنے درد نال آواں کھڑا بھرینے اج اوندے مالا اعلی ملکوت اعلی لا مکانہ تے عرشاں تے سیر تے آمن دی رات میں کو رب نے حکم کیتا ہے اودے کیتے سواری نیواں 40,000 دے وچوں 39,999 ریجیکٹل اکو تو قبول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ جاگ دے بیٹھے ہو سبحان اللہ سبحان اللہ جبریل نے کو جلے خوشخبری سنائیے بس میں خوشخبری سنا من دی دیر تھائیے میں ہک دھک گدس بیماری کنہیں گئی کمزوری کنہیں گئی ہنجوں کنہیں گئیاں درد تے غم تے دکھڑے کنہیں گئے ایویں جوان تھیا کھڑے سبحان اللہ چہرے تے بہار مسرت جبریل نے نور دی لگام پوئیے نور دی زین رکھیے نور دی رکاباں نور دی جھل پاتیے جناب جبریل تیار کیتے 70,000 فرشتہ انو 70,000 فرشتہ انو جناب جبریل لگام اون دی نپ کے ٹردان دے سوار نہیں تھیندا اون دی وجہ ہے جو جبریل کو پتہ ہے میں تا خادمہ دولہا تا وہ ہے جائے سوار تھی میں واہ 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 بس لمبے گال سنا من دا ٹائم کوئی نہیں صرف ڈوڑی ہاڑے بعد اتلیرین دی وستی رات دا جلسہ تھی نا پہ جمعہ الامہار شام کو سبحان اللہ انشاءاللہ یہ سارے ساؤنڈ آلیاں کو ساؤنڈ آلے اگر بیان دے جلسے تیان دیں انہوں بھر آپ اے انشاءاللہ میزبان ہو سکتے اتنا عرض کرے ساں سونے دے سفر دے بارے تو کو سنوے ساں میرا آج انشاءاللہ اگر زندگی رہ گئی لیکن میں چاہنا جیڑا کنوں کو تھکیڑا بچہ ودا ہوئے بلال دا دو شیر صرف اتنے این حد تک سونا منا چاہنا کہ جبریل آیا کھڑے آیا کھڑے جی سبحان اللہ آیا کھڑے رب کو ادب سکھا کے بھیجے خیال کریں باروں حقل نہیں مارنی واہ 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 سبحان اللہ دروازہ نہیں کھڑکامنا اندر ونجنے جی مولا کنوں جبریل نور نور لطیفوں دے دروازے دے سراخ جو آ سکتا ہے ہیں کوئی سراخ نہ ہوئے تو جڑی لطیف شے ہے وہ کو کند ہی نہیں رکھیں دی جی بے شک لیکن ان دے باوجود اللہ تعالیٰ فرمائے خیال کریں منجے چھتے سبحان اللہ چھوٹا جرا سراخ کریں واہ واہ اون دے وچوں گزر ونجے ان کے جرا سراخ ہے جی میرے محبوب علیہ السلام دی اکھ مبارک چشم ناز دا جڑا چشمہ جڑا خانہ چشمے نا اکھونا جگو سدے نے این دے برابر جناب جبریل نے سوراخ کیتا ہے تلے قدمہ آلے پاسوں آئے تیکو میں کو سبق دے من کیتے کہ اوے اکڑیل ملا اوے متکبر مولویا اوے وڈائی کرنا والا مفتی تے کاری سڑوامن والا خطیب تے ادیبا اے بارگاہ مصطفی کہ تمہیں جنہ فرشتیاں دا سردار تھی کہ 600 پران دا مالکاں ایک پر کھولا مشرق تو مغرب تک سارا جہان کجیج ویسی جڑا میں اپنے آپ کو سنگوڑ کے سمیٹ کے چھوٹا بنا کے مصطفیٰ دی بارگاہ چی پیا وینا تو کیڑی چھے نعرہ تکبیر نعرہ رسالت
خلافت نعرہ حیدری شان مصطفیٰ خیال کرے تا مولانا بن کے نام ہے تا پیر بن کے نام ہے تا جلالی تے جمالی بن کے نام ہے تا ملک تے خان تے چودری بن کے نام ہے تا میں کو مار تے میم دا بن ون خود الف کو بھاندا میم ہے میم دی خاطر کل جگ جڑیا میم کو لکھ تازی نعرہ تکبیر نعرہ رسالہ شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ جگ دے بیٹھے ہو سبحان ہن اللہ جبریل آئے واہ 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 جبریل نال آ کے بھی این نہیں کیتا جی این نہیں کیتا رب سکھا چھوڑے قدم چمے سبحان اللہ واہ قدم چمے تو تے کو سارے کو نور دا بنے جی تیرے ہونٹ کافور دے بنے کافور ہوں دی ٹھڈی جی میرے محبوب دے تلیاں تے لگ سی نا امت دے غم دے اندر میرا محبوب رو رو کے انگارہ بن چکا ہے امت دے غم وچ دکھ ایندے سینے دے اندر امت دی پریشانی دا الو کھڑا جلدا ہے تو جل ویلے اپنے ٹھنڈے ہونٹ لے سے محبوب اکھ کھلے سی سبحان اللہ سبحان اکھ کھلے سی تے جلے محبوب اکھ کھولے نا اون ویلے کرنا کیا ہے سب تو پہلے سلام دے میں سبحان اللہ اون دے کل بعد میرا پیغام دے میں او جڑا سن دے بیٹھے ہوئے مولانا عبدالحمید صاحب کو دعوت نامے دا مضمون سبحان اللہ بس ہن جبریل قدمہ کو چمدا کھڑے کہ جڑا عرض کھڑا کریں دے